عصر تخسر عصر زمان عصر دی نماز یا عصر زمانے دی قسم ہے خسر فرمایا خسارے نو آکھ دے نے ایتھے تے مفسر کہندا ساری زندگی گزر گئی کہندا مینوں سمجھ نہ آئی صورت عصر دی تفسیر اے کیویں فرمایا انسان خسارے دے اندر خسارے دے اندر کہندا ایک دن ایک چوک چو گزریا تے ایک برف والا آواز لگاندا برف والا برف والے نے مینوں تفسیر ہی سمجھا دتی آواز لگاندا پیا کہندا گھٹ دی جا رہی ہے گھٹ دی جا رہی ہے گھٹ دی جا رہی ہے کھر دی جا رہی ہے اللہ زندگی خسارے دے اندر گھٹ دی جا رہی ہے برف برف دے زندگی بھی ایسے طرح ہے جویں برف والی مثال ہے کوئی برف تو فائدہ نہ بھی اٹھاوے تے برف پگھل جائے گی ختم ہو جائے گی زندگی تو زمانے تو والا اثر زمانے تو کوئی فائدہ نہ بھی اٹھاوے تے جناب زمانہ تے مک جائے گا اینوں کی لبا ہے تے خسارے دے اندر ایک ہے اثر تے خسر دا اے تطبیق اور سمجھنا سمجھانا مفہوم واضح ہو گیا ہے اس واسطے عرض کر